شولا جیوے اگدا تندور وچو بولدا عشق حقیقی منصور وچو بولدا مصدا پیار کوہ تور وچو بولدا رخ جدو بولدا کبور وچو بولدا ذائقہ مٹھائیاں دا کھجور وچو بولدا فیض بابے بلے دا قصور وچو بولدا صدائی شیطان تے فطور وچو بولدا پیسہ تے بندے مغرور وچو بولدا نور دا نظام سارا نور وچو بولدا نور دا نظام سارا نور وچو بولدا ولیاں دا حال تے قبور وچو بولدا دلاں دا جزو کے سرور وچو بولدا پڑھنا سرے مفتسا محسرہ دا فیصلہ رب جدو بولدا حضور وچو بولدا جنا ملیا نبی سہارا کہ رخ ہووے ٹینی ہووے بوڑ نال سجدی رخ ہووے ٹینی ہووے بوڑ نال سجدی سولی جی میں شاہ منصور نال سجدی سولی جی میں شاہ منصور نال سجدی پکھ صدا پکھے مجبور نال سجدی کدو ساری دنیا فطور نال سجدی میل جتھے لگے مزدور نال سجدی شام دی زمین کوہ تور نال سجدی کشتی دریا دے وچ پور نال سجدی جڈی سونی اکھ ہووے نور نال سجدی جڈی سونی اکھ ہووے نور نال سجدی چڑھے دی جوانی بھی غرور نال سجدی جنت بھی منے آئے حور نال سجدی پڑھنا سر اس گل وچ شک کے رب کیے ساری کائنات پئی حضور نال سجدی جنا ملیا نبی سہارا کہ کوئی کہندا آل تے اولاد بڑی چیز ہے کوئی کہندا آل تے اولاد بڑی چیز ہے کوئی کہندا یار دی گفتار بڑی چیز ہے کوئی کہندا پھلاں اتے ناز بڑی چیز ہے کوئی کہندا محفلاں چ داد بڑی چیز ہے کوئی کہندا ملت چ سواد بڑی چیز ہے سائنسدان کہندے نے ایجاد بڑی چیز ہے ایو گل ٹھوس جہاد بڑی چیز ہے پڑھنا سی رسی سارے چھوڑ کٹ چھڑے نے لجپال آقا دا میلاد بڑی چیز ہے جنا ملیا نبی سہارا تے حشر وچ کہنا میں فرشتیاں نوں حشر وچ کہنا میں فرشتیاں نوں فردے عمل میری ذرا پھڑو یارو کی ہویا جے جنت دی مور لگ گئی ایسے گل تے تسی نہ اڑو یارو تے جنت وچ میرا جی نہیں لگنا اے میں نال جوید نہ لڑو یارو تھانو واسطہ مدنی سرکار دا جے مینوں شہر مدینے وچ کھڑو یارو جنا ملیا نبی سہارا جے کر دین علم وچ ہوندا تا سر نیزے کیوں چڑھ دے 18,000 جو عالم آہا تے اگے حسین دے مردے دورین کا سلطان حسین ابن علی ہے دورین کا سلطان حسین ابن علی ہے ایک بولتا قرآن حسین ابن علی ہے مانا کہ مسلمان کی پہچان ہے کلمہ تو کلمے کا بھی نگہبان حسین ابن علی ہے حسین تیری عظیم ہستی حسین تیری مثال کوئی نہیں حسین تیرے خیال ورگا
کسے نو آیا خیال کوئی نہیں حسین تو ہے وفا دا مرکز حسین تو ہے صبر دا سیرا رسول نبیاں دا فکر کردا حسین میرا حسین رب کمال تو ہے تیرے تو ود کے کمال کوئی نہیں حسین تیرا ہی حوصلہ ہے سب کچھ مٹا کے ملال کوئی نہیں 18,000 جو عالم آہا تے اگے حسین دے مردے مفتیان دہر سے یہ کہتی ہے کربلا ذکر اس کا بدعت جو جینا سکھا گیا مفتیان دہر سے یہ کہتی ہے کربلا ذکر اس کا بدعت جو جینا سکھا گیا ارے تم سے تو ایک باپری مسجد نہ بن سکی میرا حسین ساری شریعت بچا گیا 18,000 جو عالم آہا تے اگے حسین دے مردے پیدا ہو کے اللہ دے گھر وچ علی اللہ دا گھر آباد کیتا او لکھاں مشکلاں دے وچ گھیرے انو میلے علی نے آن آزاد کیتا پیدا ہو کے اللہ دے گھر دے وچ علی اللہ دا گھر آباد کیتا او لکھاں مشکلاں دے وچ گھیرے انو میرے علی نے آن آزاد کیتا یاد کرنا علی نو شرک نہیں ہو او میرے نبی نے علی نو یاد کیتا جنہیں علی نال بغض مقبول رکھیا انہیں اپنا آپ برباد کیتا جرے سر قربانی کر دے میں سنیا جھوٹیاں دے گل پین سنگل تے استقبال ہوندا صدا سچیاں دا میں سنیا جھوٹیاں دے گل پین سنگل تے استقبال ہوندا صدا سچیاں دا ملن کرسیاں عشق دی بارگاہ وچ اونچا مرتبہ ہار تے نچیاں دا کملی والے نے پکے مان کر دے خریدار بازار نی کچیاں دا روزے پیشے سردار دی لج رکھ لئی تینو صدقہ علی دیاں بچیاں دا جڑے سر قربانی